بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میری طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 12 تاریخ ہے، جمعے دا دن ہے تے منڈی آئے آں ذرا، کیونکہ آہستہ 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 جیہڑا نا ہن روٹین تے آ رہی منڈی، ٹھیک ہے نا، کیونکہ سبزیاں وی تھوڑا جیہا مہنگیاں ہو رہیاں، لیکن روٹین تے آ گئی سبزی۔ لیکن اج the rate جیہڑا بھنڈی the rate ہے نا، بھنڈی the rate ہیگا 350، 300 جیہڑا نا بھنڈی the rate ہیگا، یعنی کہ 170 روپے کلو جیہڑا نا یا 60 روپے پے رہی ہے۔ تے اگے انشاءاللہ ہور وی سودے جیہڑے نا کوشش کراں گے پچھن۔ جیہڑی پالک ہے اوہی 150، 200، 250، 200، 250 دے ایہو ہی ریٹ پے رہے۔ بس اس ٹائم جیہڑی ہے نا ہریاں مرچاں تھوڑی جیہی مہنگی ہے۔ ہری مرچ جیہڑی نا 700، 800، 700، 800 ریٹ پے رہیا۔ اگے کریلا جیہڑا ہے، 300 روپیہ اج جیہڑا نا کریلے the rate ہیگا۔ تے بینگن سر؟ منڈی چ 400 ہی ہے۔ بینگن؟ بینگن بھاویں، بینگن وی 300۔ بینگن وی 300، بینگن اور کریلا جیہڑا نا، اچھا جیہڑا اوہ 400 دے رہے، جیہڑا ماٹھا ہے اوہ تھوڑا تھوڑا۔ ٹھیک ہو گیا سر، ٹھیک ہو گیا، مہربانی۔ نہیں نہیں، ماشاءاللہ، کیا بات ہے جی۔ لیکن سودے جیہڑے نا آہستہ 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 سودے اپنے۔ اچھا سر، کھیرا کی ریٹ ہے؟ کھیرا بھائی 50 روپے کلو۔ 50 روپے کلو، 250 نوں جیہڑا نا۔ ماشاءاللہ، کیا بات ہے، زبردست ہے یار۔ کوئی چھتری چھتری نہیں لائی ہے؟ اللہ دے گا انشاءاللہ، اللہ دے گا۔ ایہہ کوشش ہے۔ صاحب، دھنیا کی ریٹ ہے؟ دھنیا 300 روپے دھڑی وی ہے، دھنیا 600 روپے دھڑی وی ہے، 500 روپے دھڑی، کیہڑا دھنیا؟ یعنی مختلف دھنیا جیہڑا نا۔ 500 تے 300 روپے دھڑی۔ اچھا اچھا اچھا۔ جیہڑا چنگا اوہ 500 روپے دھڑی، جیہڑا روٹین دے مطابق عام ہے اوہ 300 روپے دھڑی۔ تے میتھی، میتھی 1000 روپے دھڑی، ٹھیک ہے نا؟ کیونکہ کچھ سودے مہنگے وی ہن، کوئی ایہہ نہیں ہے بھئی اکو سودے the rate ہے، کچھ سودے مہنگے وی ہن۔ جیہڑا نا پودینہ، پودینہ 20 روپے پانجا ہیگا، ٹھیک ہے نا؟ ٹماٹر 200، 250، 200، 250، ٹماٹراں the rate اس ٹائم چل رہیا ہے۔ لالا، بند گوبھی کی ریٹ ہے ایہہ؟ ہیں؟ 250 بھائی، 250۔ 250، 250 بند گوبھی۔ چلو شکر ہے، عید توں اک دن پچھے تے 600 روپے آہی۔ حاجی صاحب، السلام علیکم۔ ہور حاجی صاحب، اروی کی ریٹ ہے؟ 750 آ گیا، ایہدا تھلے ریٹ آ گیا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ دیکھو جی، کچھ چیزاں دا جیہڑا نا ریٹ نارمل ہوندا جا رہیا، کیونکہ اروی تہانوں پتہ ہے، اروی تاں ہن آنی ہے نا۔ ادرک، تھوم، ادرک اوہ 500 روپے، 550۔ ہاں جی، دھنیا والا تاں پچھ لیا، دھنیا چنگا 500، 600 نوں دے رہے۔ تے جیہڑا چائنا تھوم ہے، 350 روپے۔ جیہڑا لوبیا جیہڑا نا، اس ٹائم لوبیا 250 روپے دھڑی ہے، یعنی کہ 50 روپے کلو ایہہ لوبیا ہے۔ اگے بند گوبھی دے پتر ہن، بند گوبھی دے پتر مختلف ریٹ دیندے نیں، اوہ درجن دے حساب نال دیندے نیں، 40 روپے، 50 روپے درجن جیہڑا ہے نا، اوہ دیندے نیں۔ تے توریاں the rate پچھنا۔ لالا، امب کی ریٹ ہے؟ امب 300 روپے دھڑی۔ چھوٹے بھائی، کی ریٹ ہے؟ توری 150۔ 150۔ توریاں the rate جیہڑا نا، 150 روپیہ ریٹ ہے۔ کیونکہ کچھ سودے مہنگے ہن، کچھ سستے ہن۔ ٹھیک ہے نا؟ ایہہ گوبھی 700، 800، جیہڑی چنگی گوبھی، اوہ 700-800 ہے جی۔ کیونکہ ویکھو نا، سویرے نیٹ تے آ جائے گی۔ سرکار، بنڈل ہے کنے دا، پہلے ایہہ تے دسو نا۔ سرکار، 10-10 روپے بنڈل ہے وے۔ ہاں۔ اوہ پتے کنے وچ ہوندے نیں؟ پتے 14-15 پتے۔ 14-15 پتے۔ ہاں جی۔ لیکن ایہدا سر طریقہ وی دس دیو، کیویں پکدی ہے، کیویں پکدی کیویں وے؟ ہاں۔ ایہنوں پھڑو، ایہنوں سیکا لواؤ، اچھا، چلھے تے پاؤ، ایہدے وچ گوشت پاؤ، قیمہ پاؤ۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ایہہ بند گوبھی دے پتر ہے۔ اروی دے پتر۔ اروی دے، سوری، اروی دے پتر ہے۔ ہاں جی، گل صحیح کر رہا۔ دیکھو نا، پتر ماشاءاللہ بڑا آیا ہے، اروی دا پتر ہے، بڑا مزہ دیندا کھان لگے، بڑے اچھے ہوندے نیں۔ ٹھیک ہے نا؟ اگے ریٹ ہور وی چیزاں۔ چودھری صاحب، کی ہے گی چنگی چنگی؟ ہاں، شملہ۔ چنگی 400۔ تے جیہڑی عام ہے؟ عام ہے گی 50 روپے کلو۔ کریلا؟ کریلا 250 روپے دھڑی، 200 روپے دھڑی۔ کیا بات ہے، اج کریلا رل گیا، کل کریلا مہنگا۔ رل گیا، اوہ ویکھو گڈی دی گڈی پئی ہے۔ ہاں، ویکھو نا جی۔ ٹماٹراں دا تہانوں میں ریٹ دساں نا کہ ٹماٹراں دا جیہڑا ریٹ ہے نا، اوہ اج 200، 250، 200، 250۔ اج the rate جیہڑا موجودہ ریٹ، سر کی ریٹ ویچ رہے؟ ٹماٹر 250 روپے دھڑی۔ 250 روپے دھڑی۔ فیر تاں صحیح اسیں ریٹ دے رہے نیں، کیا 250 ہی اے، 200 وی دے رہے نیں، 250 وی دے رہے نیں۔ 200، 250، 200۔ بس ایہی ریٹ، اج the rate ایہو ہی چلدا پیا۔ لالا، فریش بین کی ریٹ اے؟ فریش بین 1200 روپے دھڑی۔ 1200 روپے دھڑی فریش بین، ٹھیک اے نا؟ ایہہ تاں ساڈے والے کیمرہ مار۔ تے سر، ٹینڈیاں؟ 1200 روپے دھڑی، ٹینڈیاں 400۔ لالا، لسوڑا کی ریٹ اے؟ 150 روپے دھڑی۔ 150 روپے دھڑی۔ تے امب؟ امب 100 روپے دھڑی۔ نہیں یار، صحیح ریٹ۔ صحیح ریٹ دس رہے۔ نہیں، ریٹ تاں صحیح نہیں۔ 300 روپے دھڑی وک رہیا امب وی تے لسوڑا وی۔ لسوڑا وی 300 روپے دھڑی، امب وی 300 روپے دھڑی۔ میتھی 1000 روپے دھڑی۔ ہاں، میتھی the rate بہت اے۔ بابا جی، مٹر کی ریٹ اے نا؟ مٹر 1200 روپے دھڑی اے، ٹھیک اے نا؟ اگے ٹینڈے اسیں پچھ لئے کہ ٹینڈے کی ریٹ ہن۔ گلے جیہڑے ٹینڈے ہن، اوہ تھوڑے، جیہڑے موٹے ٹینڈے ہن نا، اوہناں the rate تاں گھٹ اے نا، تے جیہڑے چھوٹے ہن نا، اوہ بڑے ریٹ مہنگا اے۔ او بسم اللہ جی، بسم اللہ۔ حاجی صاحب، مٹر 1200؟ مٹر 1000، 1200، 1000، 1200 مٹراں the rate جیہڑا اے نا، اوہ چلدا پیا۔ شلجم، حاجی صاحب، شلجم کی ریٹ اے؟ ہیں؟ 400؟ تے فریش بین؟ ایہہ مہنگی اے، ایہہ بھائی، 1200 روپے۔ 1200 روپے۔ فریش بین جیہڑا نا 1200 the rate آیا۔ ٹھیک اے نا؟ اگے نویں آلو، جیہڑے پرانے آلو نیں، اوہناں دا تے ریٹ ہی ودھ اے۔ لالا، نویں آلو کی ریٹ اے؟ 400 روپے دھڑی۔ کیونکہ پرانے ہی 350، 300، 350 جیہڑے نا پرانے ہی وکدے پئے۔ سر، کی ریٹ بینگن اے؟ 400۔ اج کریلا بڑا تھلے آیا ہویا۔ گرمی زیادہ اے، چھٹیاں ہوئیاں، سودے رکے ہوئے سن۔ اچھا۔ 500، 250۔ نالے گرمی دی وجہ وی بڑی اے نا، پھل وی چڑھ جاندا نا۔ گرمی دا بہت زیادہ نقصان ہویا۔ ہاں۔ 50 روپے دھڑی بھنڈی، 50 روپے، بہت زیادہ۔ نہیں، ہن تاں بھنڈی عیدوں 2 دن پہلے جے سی، عیدوں 2 دن بعد۔ 250، 300 وکی اے۔ نہیں، 50 روپے دھڑی۔ اج 350، 400، 350۔ بس ایہی ریٹ دے رہے۔ جی ہور وی سودے کوشش کرنے آں، بس سودے تاں ایہو ہی ہوندے تقریباً ست اٹھ جیہڑے سودے ہوندے نیں نا۔ وڈا ایہہ مین مسئلہ اے، کیونکہ اندر نہیں آن گے لوک، ایہہ گل حقیقت اے۔ لوک سودا لے جان گے۔ حاجی صاحب، اجے دو چھٹیاں ہور کر لینیاں سی، تہانوں پتہ تاں ہے۔ ہاں، گرمی بہت، بہت شدید گرمی، بہت شدید، بہت شدید گرمی۔ دیکھو جی، ایتھے کنیاں سبزیاں ہوندیاں، لیکن اج بہت گھٹ سبزیاں۔ اجے لوک، ہاں، کچھ چلے گئے، لیکن اجے لوک اوویں نہیں آئے۔ نہیں ہے، پہلی تے پیر توں شروع ہوئے گا۔ پیر توں انشاءاللہ کوشش ہے کہ دوبارہ شروع ہوئے۔ ویکھو سودے کیویں کیویں خراب ہوئے، تہانوں اگے دکھائیے کہ سودے کس طریقے خراب وی لوکاں دے بڑے ہوئے نیں ایتکی۔ تسی بند گوبھی ویکھو کی اوندا حالات ہویا پیا۔ لوک اس ٹائم جیہڑا نا صرف چھاں بھال رہے نیں کہ چھاں لبھ جاوے بس، کیونکہ جنی گرمی پے رہی اے نا، صبح توں شروع ہون لگ پیندی گرمی۔ لالا، دیسی پھلیاں کی ریٹ؟ 800 روپے دھڑی۔ دیسی پھلیاں جیہڑیاں نیں، اوہ 800 روپے دھڑی اے۔ جیہڑی بند گوبھی، اوہدا 250 وی لے رہے نیں، 300 وی لے رہے نیں، اوہ مختلف ریٹ لے رہے نیں۔ مرچاں ہن، مرچاں جیہڑیاں نیں اج مہنگیاں نیں، مرچاں 700، 800، 700، 800۔ کل تاں اینڈ تے مرچاں جیہڑیاں نیں 1000، 1200 وک گئیاں مرچاں۔ اج لیکن مرچاں تھوڑے تھلے آئیاں نیں، کل مرچاں زیادہ تیز آئیاں۔ ٹھیک ہے نا؟ اج جیہڑا ہیگا دوسرا کھیرا، کھیرا کنے دا پیکٹ دے رہے سر؟ 300 دا، 300 دا کھیرا دے رہے۔ ایہدے وچ 7-8 کلو کھیرا ہوندا اے، پکا کھیرا ہوندا اے، ودھیا ہوندا اے۔ اجے پراپر لوک جیہڑا نا پراپر نہیں آئے کہ جیہڑے آئے ہون۔ حاجی صاحب ہن اکلے ہی بیٹھے جے، تہانوں تاں پتہ اے۔ اچھا، آہ لوکی کی ریٹ اے؟ ایہہ لوکی ہیگا جی، 2 نمبر لوکی جی، 300 روپے دھڑی۔ 300 روپے دے۔ تے 1 نمبر لوکی؟ 500۔ 500 روپے دھڑی۔ ٹھیک ہو گیا۔ اج وڑ گیا ایہہ بھونگے۔ میں پہلے ہی سوچدا پیا حاجی صاحب نے کریلے تے آونا اے، کیونکہ اج کریلا واقعی منڈی وچ آیا 250۔ ایہہ گل واقعی حقیقت گل اے کہ کریلے والے تے اج جیہڑا اے نا کم تھوڑا جیہا سخت اے۔ تاں اج حاجی وی فٹافٹ بولیا بھئی کریلے والیاں دا نہیں پچھیا تیں گل۔ ٹھیک اے نا؟ چائنا گاجر اے نا، چائنا گاجر۔ لالا، چائنا گاجر کی ریٹ اے؟ 500 روپے دھڑی چائنا گاجر۔ ہاں، حاجی صاحب، حاجی صاحب، چنگی شملہ؟ بھین وچی 450، ہن 400 لگ گیا۔ 400 روپے۔ اگے اک بندہ بھلا اوتھے کی کہندا سی، بیٹھے سی تے کہندا، بھائی، 1000 روپے لے کے آیا۔ یقین جانو، قسم۔ نہیں، نہیں، کہندا میں لے کے آیا، ویکھاں۔ ہے، میں اوہنوں آپ کہیا 400 روپیہ وک رہی سی، 400۔ سودا ویکھ کے آئے نیں، ویکھیا کڈا سوہنا شملہ۔ بہترین، زبردست۔ لیکن نہیں دتا 500 لوکاں نے۔ صحیح گل ہے، نہیں دے رہے، ٹھیک ہے۔ بس مہنگی ہے تے دوسری میتھی ہے مہنگی۔ ہاں، میتھی جیہڑا نا اوہ مہنگی ہے۔ ٹینڈا وی چنگا مہنگا ہے، اوہ کیہڑا سستا ہے؟ ٹینڈا 2000 آ۔ ہاں، 2000 اج۔ لالا، نیمبو کی ریٹ ہے؟ 450۔ 400، 450 نیمبواں the rate ہے۔ ٹھیک ہے نا، بس اگر دوگر سودے جیہڑے نا آئے ہوئے نیں، اونے زیادہ سودے وی نہیں آئے تے نہ ہی اونا زیادہ گاہک۔ بھنڈی جیویں جیویں ہن دن زیادہ ہو رہے نا، اس طریقے بھنڈی وی اس طریقے سستی ہوندی جا رہی ہے، کیونکہ ایہناں کوشش ہوندی کہ ایہہ وک جاوے کسے نہ کسے طریقے، ہاں، کسے نہ کسے طریقے وک جاوے۔ سارے سودے ہن رعایت ہو گئے نیں، پہنچے نا۔ نہیں، نہیں، سودے تاں ہین نا کہ نہیں، اکا دکا ہین جیہڑے مہنگے وی ہین بس۔ 50 روپے دھڑی۔ ہاں، نہیں، چنگا گھیا جیہڑا اوہ 250 روپے وکدا پیا۔ تے عام جیہڑا ہے اوہ تاں فیر 50 روپے۔ چنگا ہور کی ہونا، نہیں تاں کوئی کھادا۔ بس گوشت تے بھاویں موٹا ہووے تے بھاویں چھوٹا ہووے، گوشت تے چاہے چلنا۔ گوشت تے چاہے چلنا۔ زندہ پکنا۔ ایہہ بھنڈی ویکھ۔ ہاں، بھنڈی آئی ہو گئی 300، 350۔ 200 روپے دھڑی، 350۔ ہاں، میں کہندا بھائی، اج جو کریلے والیاں نال ہوندی پئی ہے نا، دو دن کریلا پتہ کی ریٹ ہے؟ 600، 500، 600۔ کریلا اج ڈگیا ہے، اج ریٹ زیادہ ہی ڈگ پیا کریلے۔ ہاں، کل بھنڈی اینڈ تے کل بھنڈی وکی 500 دی۔ اج بھنڈی اوہی 200، 250، 300۔ جیہڑی چنگی بھنڈی نا، چھوٹی چھوٹی، اوہ 350 نوں بھنڈی ہے، بہترین بھنڈی۔ ہاں، میری جان، توں گل کردا پیا، توں وچ آ کے۔ کہندا میں آیا وی ہاں وچ کہ نہیں آیا۔ دیکھو جی، ایہہ تاں حالات ہن اج دے جیہڑا ہے نا سبزی منڈی دے، ایہہ حالات۔ سر، بھنڈی دا تاں ریٹ بار بار دس رہے، ریٹ بار بار ریٹ دس رہے کہ بھنڈی آ کل وکی اینڈ تے جیہڑا ہے نا 500 نوں ہو گئی۔ کل بھنڈی تھوڑی شارٹ ہیگی، اج بھنڈی زیادہ ہے، 350 توں لے کے 250 تک، 200 تک اج بھنڈی ہیگی۔ بیمار بڑی آ رہی ہے، بیمار بڑی آ رہی ہے۔